حضرات صحابہ دی محبت نبی پاک دے نال پیار اور ساڈا پیار تے تسی ویکھے آئے نا ساڈیاں محبتاں تے تسی تکدے ہو سانو کیویں دا پیار کیویں دی محبت حضرات اپنی اصلاح کیجئے اللہ نے تھانو ذہن دیتا میں اسی اے نہیں کہندے تسی وہابی ہو جاؤ اسی اے نہیں کہندے ساڈا مسلک اختیار کر لو ساڈا تے پیغام محبت او بیلیاں خود پڑھ خود ویک خود تصدیق کرنا خود ویک رب دا قرآن کی کہہ رہا میں نبی دا فرمان کی کہہ رہا میں او بیلیاں خود تحقیقاں کرنا خود تحقیقاں کرنا نبی پاک دی وفات کس دن دی او یار پتہ ہے شندر بڑے اختلافات نے بہت زیادہ اختلافات نے لیکن وفات اندر کوئی اختلاف نہیں ہے او یار جدے نال محبت ہوے نا او دی وفات دا دن جدوں اسی ویکھنے آ جدوں لوکاں نوں خوشیاں مناندے ویکھدے آ خدا دی قسم دل پھٹ جاندے اکھیاں پریشاندیاں نے اج تے مدینے اندر کرام مچیا ہویا سی اج تے فاطمہ دی اکھیاں برس رہیاں سن اج تے فاطمہ کہہ رہیاں سن بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ آمنت باللہ صدق اللہ العظیم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ایکو رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی ایکو رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس دے نبیان تو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن جگ تے پیرا دی برساتی ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگانے وڈیاں پھرن جگ تے پیرا دی برساتی ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگانے وڈیاں پر روڑانو پتھرانو کلمے پڑھا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ختم نبوت
دا سالار آیا اوے نبوت دے بوے نو ہے مار آیا نواں گن نبی جنگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جے ایتھے کھڑا پڑھ لے کلمے دی بانی اوے سمسام پیوے تیرا جھوٹا پانی جے ایتھے کھڑا پڑھ لے کلمے دی بانی اوے سمسام پیوے تیرا جھوٹا پانی تے مسجد تی تینوں ہٹا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد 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 دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال سیما دیویر بدر منیر خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ فصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دی ذات دا بے حد شکر ہے کہ جس رب العالمین نے منو اور آپ نو اس گئے گزرے دور اندر دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنا دی توفیق نصیب فرمائی ہے دعا ہے اللہ ساڈا آڑا مل بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے اللہ نے زمین بنائی زمین دے اندر سب تو عمدہ اللہ نے انسان نو بنایا ان انساناں دے اندروں اللہ نے نبیاں نو سب تو اعلیٰ اور عمدہ بنایا انہاں نبیاں دے اندروں اللہ نے 5 پیغمبراں نو سب تو افضل اور اعلیٰ بنایا انہاں 5 پیغمبراں دے اندروں میرے پیغمبر علیہ السلام نو سب تو زیادہ شان والا بنایا سب تو زیادہ مقام والا بنایا حضرات جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا کائنات دے اندر بسن والیو پیغام محبت ہے محبت دا پیغام ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ اونی دیر تک مومن نہیں ہو سکتا مسلمان نہیں ہو سکتا جدو تک اپنے مال نالو زیادہ بیوی نالو زیادہ میں محمد دے نال پیار نہیں کر لیندا محبت نہیں کر لیندا دوسری روایت میرے پیغمبر فرماندے نے بندہ اونی دیر تک کامل ایمان والا نہیں ہو سکتا جدو تک اپنی اولاد دے نالو زیادہ والدین دے نالو زیادہ میں محمد دے نال پیار نہیں کر لیندا آقا علیہ السلام نے فرمایا اس بندے نے ایمان دا مزہ چکھ لیا انہیں ایمان دا ذائقہ چکھ لیا جس بندے اندر 3 چیزاں پائیاں جان وہ کسے دے نال محبت کرے اللہ دی خاطر اللہ نو راضی کرن دی خاطر کسے نال پیار کرے محبت کرے اپنے فائدے واسطے نہیں اپنے کام واسطے نہیں بلکہ اللہ نو راضی کرنا واسطے کسے دے نال محبت کرے دوسری بات یہ ہوئے وہ گناہ اندر لوٹنا اس طرح نہ پسند کرے جویں بندے نو اگ اندر سٹ دیتا جاندے تیسری بات
آقا فرماندے نے بندہ سب تو زیادہ کائنات دے رب دے نل اور میں محمد دے نل پیار کرے، او بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا، مٹھاس چکھ لئیے۔ حضرات اگر کوئی بندہ کسے دی خاطر گھر بار قربان کر دے، بیوی بچے قربان کر دے، کنبے قبیلے قربان کر دے، او بندہ عام نہیں ہویا کردہ۔ ساڑھی خاطر اج کوئی بندہ صرف ساڑھی خاطر مارا کھا لے، اسی پوری زندگی او دے وفادار بن کے رہنے ہیں، یار انہیں میری خاطر چنڈا کھا دیاں سن، میری خاطر مارا کھا دیاں سن۔ انہاں صحابہ دا کیا کہنا ہوئے گا جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خاطر مارا قربان کی دیاں نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر گھر والیاں نے گھروں کٹ دیتے، نبی پاک دی محبت دے اندر قبیلے والیاں نے علاقے اندروں کٹ دیتے، نبی پاک دی محبت دے اندر مکے تو ہجرتاں کیتیاں نے، کوئی حبشہ اندر چلا گیا، کوئی مدینی اندر چلا گیا، لیکن اللہ دا اعلان آ گیا رضی اللہ عنہم ورضوان۔ توجہ کرے آجے، غور کرے آجے، میری دلی دعا ہے کہ اللہ مالک جو کچھ سنیے سنائیے میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام گینا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام نامی اس میں گرامی آوے، حضرات سب تو پہلے محبت دا پیغام آوے، جدو نبی پاک دا نام آ جاوے تے درود پڑھ لیا کر، درود پڑھ لیا کر، کیونکہ مالک کائنات فرمان دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نا ہے کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اگر میرے مصطفیٰ تے ایک دفعہ درود پڑھے گا اللہ تینوں 10 رحمتاں عطا فرما دین گے، تیرے 10 گناہ معاف کر دین گے، تیرے 10 درجے بلند کر دین گے، 10 غلام آزاد کرن دا ثواب دے دین گے۔ ایویں نہ کیا کرو وہابی درود دے منکر نے، ساڈا ایمان عقیدہ ہے جڑا درود دا منکر ہے حضور دا منکر ہے، جڑا درود نال پیار کر دے حضور نال پیار کر دے۔ دعا کرو اللہ سانو درود پڑھنے والا بڑھائے۔ رب دا قرآن ہے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن ہے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ رب دس درجے بلند کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ اوے روزہ ہووے سامنے تے پڑھیے درود، روزہ ہووے سامنے تے پڑھیے درود۔ منکر درود دا ہے پکا مردود، جہنم دی اگ وچ روے سڑدا۔ رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن ہے اشارے کردہ،
रब भी हुजूर ते दुरूद पढ़दा। ओए साजिद रब इंज दा कमाल कर दे, साजिद रब इंज दा कमाल कर दे, जन्नत च आकां दे ओ नाल कर दे। ओथे भी रवा, ओथे भी रवा मैं दुरूद पढ़दा, रब दा कुरान है इशारे करदा, रब दा कुरान है इशारे करदा, रब भी हुजूर ते दुरूद पढ़दा। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले इमाम गिरा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मोहब्बत करने वाले दीवाने परवाने तवज्जो करना। जड़ी बात मैं अर्ज करना चाहना पैगाम मोहब्बत हजरात मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जा रहे ने अज जनाबे उमर बिन खत्ताब रज़ियल्लाहु तआला अन्हु अज हाथ पकड़िया मेरे मुस्तफा दा। जनाबे उमर फरमाते ने पाक पैगंबर जी मैं थोड़े नाल बड़ा प्यार करना वा आका जी, मैं बड़ियां मोहब्बतां करना वा पर अपनी जान तो ज्यादा प्यार नहीं करदा। आका जी अपने माल तो ज्यादा प्यार करना वा, वालिदैन तो ज्यादा मोहब्बतां करना वा, बीवी बच्चियां तो ज्यादा मोहब्बतां करना वा, पर सोने अपनी जान तो ज्यादा प्यार नहीं करना। आका फरमाते ने उमर प्यारे खुदा दी कसम जी दे हाथ दे अंदर मैं मोहम्मद दी जाने, बंदा उन्नी देर तक मुसलमान नहीं हो सकता, बंदा कामिल ईमान वाला नहीं हो सकता, बंदे दा ईमान मुकम्मल नहीं हो सकता जितों तक मैं मोहम्मद दे नाल अपनी जान तो ज्यादा मोहब्बत नहीं कर लेंदा, अपनी जान तो ज्यादा प्यार नहीं कर लेंदा। हजरात पैगाम मोहब्बत नबी पाक दे नाल प्यार, नबी पाक दे नाल मोहब्बत दा पैगाम मोहब्बत एवें करनी है जिवें सहाबा ने मोहब्बत की थी। अज नौजवान मोहब्बत दे दावे करदा वे नबी पाक दे नाल बड़ा प्यार ओ बेलियां अजान हो गई है आ मस्जिद दे अंदर चले जाइए। नहीं यार नबी पाक नाल बड़ा प्यार है पर नमाज नहीं पढ़ सकदा, मेरे कोल टाइम नहीं है वक्त नहीं है। ओ बेलिया आना अल्लाह दे सामने दुआवां मंग लेने आ, अल्लाह दे सामने इल्तिजावां कर लेने आ, नहीं मेरे कोल वक्त नहीं है। नबी पाक नाल बड़ा प्यार ओ यार वालिदैन दे नाल सिला रहमियां करया कर, तू वालिदैन नू धक्के मार नहीं तमाचे मारना में और नबी पाक दे नाल मोहब्बत दे दावे भी करना में, वालिदैन दियां ना फरमानियां भी करना में, नबी दे नाल मोहब्बत दे दावे भी करना में, छोटियां ते शफकत नहीं करदा, नबी नाल मोहब्बत दे दावे भी करना में। तेरे इलाके अंदरों खालिस चीज़ां नहीं मिलदियां, नबी नाल मोहब्बत भी करना में, हर वेले गालियां देने ते नबी नाल मोहब्बत भी करना में, औरतां नू तकने गलत निगाहां दे नाल ते नबी नाल मोहब्बत भी करना में। हजरात चौंकां चुरायां अंदर बैठ के लोकां दियां बहनां दियां इज्जतां पामाल करना में ते नबी नाल मोहब्बत दे दावे भी करना में, नबी पाक दे सहाबा नू बुरा कहना में ते नबी पाक दे नाल मोहब्बत दे दावे भी करना में। अब वेखना मोहब्बत दा अंदाज पैगाम मोहब्बत नबी पाक मस्जिद नबी अंदर तशरीफ फरमाने आने वाला आया, अर्ज कर दे सोने मैं बड़ी मोहब्बत करना वा, बड़ा प्यार करना वा, आका जी मैं नमाज पढ़ के घर दे अंदर चला जाना वा, जिदों घर अंदर जाना वा ते दीदार नू तरसाना वा, सोने मैं फौरन फिर मस्जिद अंदर आ जाना वा, वाडा दीदार करना वा, मेरे दिल नू सकून आ जांदा वे, मेरियां अखियां नू सकून मिल जांदा वे। पर सोने एक बात मैनू बड़ा तंग कर दी है, आका जी कल क़यामत दा दिन होएगा, आका जी मैं भी दुनिया तो रुखसत हो जावांगा, तुसी भी दुनिया तो चले जाओगे, आका जी कल मैदाने माशर सज जाएगा, आका जी तुसी नबीयीन दे नाल होवोगे, तुसी सिद्दीकीन दे नाल
नाल होवोगे, आका जी तुसी शुहदा दे नाल होवोगे, ते मैं गरीब दा की बनेगा, आका जी मैं किवें दीदार करांगा। नबी पाक खामोशी इख्तियार कर लेंदे ने, ते कायनात ते रब ने कुरान नाज़िल कर दिता में, आका फरमाते ने सोने पैगंबर ने ऐलान कर दिता में कि अल्लाह दा फैसला आ गया में, और दुनिया कायनात के अंदर बसन वाले हो, दुनिया अंदर जीते नल मोहब्बत करते रहोगे, जीते नल प्यार करते रहोगे, कल क़यामत दा दिन होएगा ओ दिन नाल उठाए जाओगे। ओ यार वेखना अपने गिरेबान अंदर अज तेरी मोहब्बत केड़े पीर साहब दे नाल है, तेरी मोहब्बत केड़े फकीर साहब दे नाल है, तेरी मोहब्बत केड़े बाबा जी दे नाल है, तेरी मोहब्बत केड़ियां औरतां दे नाल है, तेरियां मोहब्बतां किन्ना जवानां दे नाल है। कल क़यामत दा दिन होएगा, तू अपना साथी इंतखाब कर रहे मोहब्बत करके, जिदे नाल मोहब्बत करदा होएगा, कल क़यामत दे दिनों दे नाल ही उठाया जाएगा। नबी पाक दी महफिल अंदर एक देहाती आ गया, सवाल करदा में आका जी क़यामत कदों आएगी, पाक पैगंबर जी क़यामत कदों आएगी, ओ बेलिया केड़ियां तैयारियां कीतियां नी, ओ क़यामत वास्ते केड़ियां तैयारियां करके आया में, आखियां सोनिया ज़ियादा नमाज़ां ते नहीं पढ़ना, आका जी ज़ियादा माल ते अल्लाह ते रस्ते अंदर खर्च नहीं करदा, आका जी ज़ियादा जिहाद ते नहीं कीता, आका जी ज़ियादा रोजे ते नहीं रखे ने, पर सोनी एक बात जरूर है, मैं दुनिया जहान तो ज़ियादा मोहम्मद मुस्तफा दे नाल मैं मोहब्बत करना वा, प्यार करना वा। आका फरमाते ने ऐ मेरे सिहाबा, ऐ सिहाबा गवाह हो जाओ, कल क़यामत दा दिन होएगा, ए बंदा मेरे नाल ही उठाया जाएगा, ए मोहम्मद दा साथी बन जाएगा, ए मोहम्मद दे नाल उठाया जाएगा। जनाबे अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु इस हदीस ते रावी ने अबू हुरैरा बयान कर देने, आका फरमाते ने जिन्ने मोहम्मद दी सुन्नत दे नाल प्यार कीता, नबी दे तरीके दे मुताबिक जिंदगी गुजारी, जिन्ने नबी पाक दी हदीस ते अमल कीता, गोया मेरे मुस्तफा दे नाल मोहब्बत कीती है। अगर मुस्तफा दे नाल मोहब्बत कीती है, कल क़यामत दा दिन होएगा, नबी पाक दे नाल उठाया जाएगा, नबी पाक दे नाल उठाया जाएगा। इस जवान हज़रात मोहब्बतां सिहाबा ने कीतियां ने, नबी नाल प्यार दा तरीका सिहाबा ने दसिया में, सिहाबा ने जाना कुर्बान करके सानू दसिया ना किवें मोहब्बत करी दी है, किवें प्यार करीदा में। हज़रात मोहब्बत ऐसी चीज है जेड़े बंदे दे नाल प्यार हो जांदा में, जिदे नाल मोहब्बत हो जांदी है, बंदे दा गुजारा ते नहीं होया करदा, बंदे दे अयाम ते नहीं गुजरिया कर देना। ए नबी दा प्यारा सहाबी है, इन्हां दा नाम जनाबे खुबैब रज़ियल्लाहु ताला अन्हु, जानते हो कौन? खुबैब बिन अदी ने नबी नाल बड़ी मोहब्बत करने वाले, नबी नाल बड़ा प्यार करने वाले, नबी दी खातर मारा खाने वाले, नबी दी खातर गालियां सुनने वाले, नबी दी खातर पत्थर बर्दाश्त करने वाले। हज़रात एक दिन मक्के वालियां ने खुबैब नो पकड़िया ना, अज खुबैब नो चौक अंदर लेके आए ने, अज सूली लगा दी गई है मक्के दे चौक अंदर, मक्के दे चौक अंदर अज सूली लगा दी गई है। अगिया खुबैब अज तेनू सूली चढ़ा दिता जाएगा, इस सूली तेनू चढ़ा दिता जाएगा। प्यारे खुबैब अगर कोई आखिरी ख्वाहिश है ते दसना खुबैब। अगिया ओए मक्के दे चौधरी हो, ओए मक्के दे सरदार हो, मैनू दो नवाफिल अदा करन दी इजाजत मिल जावे, मैं चाहना मैं दो नवाफिल अदा कर लवा। हज़रात जनाबे खुबैब ने वजू बढ़ाया ना, अज मुसल्ला बिछाया ते दुआवां कर देने, ते जल्दी जल्दी ते नाल नवाफिल अदा कीते ने, किते काफर ना समझ लवन। खुबैब डर गया ते नमाज़ां लंबियां कर दित्तियां ने, नमाज़ां नू लंबियां कर दिता वे। खुबैब मौत तो डर चुकिया वे। जनाबे खुबैब बिन अदी रज़ियल्लाहु ताला अन्हु ने अज अल्लाह दे सामने दुआवां कीतियां ने, मालिका मैं तेरे सामने
آ گیا اللہ سونے میں سجدے پہ گیا اللہ سونے تو جاننا ہے خبیب دے دل نو تو جاننے کی نے خبیب دے دل اندر خبیب نے کیویں محبتاں کیتیاں نے خبیب نے کیویں پیار کیتا میں حضرات جناب خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ نے جدو نماز مکمل کی تھی ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہوئے نے ابو سفیان خبیب دے قریب آئے نے اج خبیب نو سولی چڑھا دیتا گیا خبیب دے انیاں مارتے نے نیزے دیاں انیاں مارتے نے خبیب دے برشیاں مارتے نے خبیب نو زخم دیتے جا رہے نے اور جناب خبیب دی آنکھیاں برس رہیاں نے حضرات پیغام محبت نبی پاک دل محبت نبی پاک دل پیار خبیب دا کوئی مسئلہ تے نہیں ہے نہ مکے والیاں دے نال پیسیاں دا مسئلہ تے نہیں ہے نہ مکے والیاں دے نال زمیناں دا مسئلہ تے نہیں ہے جناب خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ مؤرخین بیان کر دینے نیزیاں دیاں نوکاں خبیب دے مار دینے انیاں مار دینے خبیب بن عدی دے جسم دے انج خون دے پھوارے نکل رہے نے اور ابو سفیان آیا نہ خبیب دے قریب اے خبیب بجتے تو کہندا کوئے گا کہ نعوذ باللہ تیری جگہ محمد مصطفیٰ کون دے تیری جگہ نبی پاک تے ظلم کیتا جانا نبی پاک نو سولی چھڑا دیتا جانا وہ خبیب تیری عظمت دیکھیا کہنے وہ خبیب تیری شان دیکھیا کہنے وہ خبیب تیرے مقام دیکھیا کہنے خبیب دا جواب سننے والا حضرات سونے دے پانی دے نال لکھنے والا جناب خبیب بن عدی فرمان دینے اے ابو سفیان کی میں دیاں گلہ پیا کرنا میں ابو سفیان میں خبیب نو اے بھی برداشت نہیں ہے کہ میرے مصطفیٰ حجرے ایسا صدیقہ اندر عمر نبی پاک دے قدم اندر کنڈا بھی چو بجاوے 1400 سال پہلے حضرات صحابہ نے محبت کر کے بھی کھائیے اے محبت دا انداز ہے اے نبی پاک دنال پیارے نبی دی خاطر قربانیاں دیتیاں نے اج ساڈے تے ذرا تکلیف آ جائے اسی اللہ دے گلے شروع کر دینے آ اللہ فلاں تے بندہ صحیح چل رہا صحیح پھر رہا میرے بھرا دے کول تے بڑا مال ہے اللہ میرے نال کی مسئلے بن گئے سن مینوں مال نہیں دیتا اسی اللہ دے شکوے کرنے آ تے صحابہ نے مال قربان کر دیتے نے جاننا پیش کر دیتیاں نے محبت مصطفیٰ دی خاطر حضرات نبی پاک دے صحابہ ساڑے واسی نمونہ نے نبی دے صحابہ نے جی میں محبت کی تھی اسیوں میں محبت کرنی جن جان جیتے نالوڑائے ان دا نام محمد سوگوڑائے ان دا نام محمد سوگوڑائے انج رکھیا رب نے نا چن کے پی کمب دا براق ونا سن کے پی کمب دا براق ونا سن کے ان دے ورگا بلا کوئی ہونا ہے جن دا نام محمد سوگوڑائے جن دا نام محمد سوگوڑائے کیوں بحث پہ کر دیو شاناتے انہوں ستیا رب اسماناتے انہوں ستیا رب اسماناتے سونا بڑیا فلک دا پرونائے جن دا نام محمد سوگوڑائے جن دا نام محمد سوگوڑائے دن غشر نلوکی رول ویسر نبی امتانو اتھے بول ویسر نبی امتانو اتھے بول ویسر جن کام ساڑے اتھے اوڑائے جن دا نام محمد سوگوڑائے ان دا نام محمد سوگوڑائے
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا جڑی بات میں عرض کر رہے ہیں سا پیغام محبت حضرات محبت دا انداز ہی وکھرا گئے محبت دا انداز ہی صحابہ دا وکھرا میں حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ تے تکلیف برداشت نہیں کریا کرنے نبی پاک دیاں تکلیفاں صحابہ کو برداشت نہیں ہوندیاں نبی پاک پریشان ہویا کرنے ابو بکر بھی پریشان ہو جاندے عمر بھی پریشان ہو جاندے عثمان بھی پریشان ہو جاندے علی بھی پریشان ہو جاندے طلحہ زبیر بھی پریشان ہو جاندے حضرات خدا دی قسم اج میں ویکھنا اپنے معاشرے اندر محبت دا انداز میں ویکھنا اپنے بازاراں اندر محبت دا انداز حضرات نبی پاک نل دعوے تے محبت دے بڑے نے نبی پاک نل پیار دے دعوے تے بڑے نے پر ساڈیاں مسجداں ویران نے ساڈیاں مسجداں اندر نمازی کوئی نہیں جیلا بداو نماز ادا کرنے والا کوئی نہیں جیلا بداو اللہ کے میرے مصطفیٰ دی آخری وصیت آقا فرماتے نے صحابہ صلاۃ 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 میرے صحابہ نماز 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 صحابہ نماز دا خیال رکھنا میں حضرات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جویں پیار کیتا میں وہ دادی قسم میں میرا ایمان عقیدہ اے دنیا جہان دا جیڑا بندہ لے آو جیڑا مرضی مولوی لے آو جیڑا مرضی مفتی لے کے آ جاو پر نبی دے صحابہ جیسا ایمان کسے دا نہیں ہے نبی دے صحابہ جیسی محبت کسے دی نہیں ہے حضرات میں تے محبت دا پیغام دے رہے آؤ میں کوئی اختلافی بات دا پیغام نہیں دے رہے آؤ میں دیکھ رہے ہیں سب پچھلا دنوں اندر خدا دی قسم میں نبی پاک دی محبت اندر نبی دے صحابہ دیاں بے حرمتیاں کیتیاں گئیاں نبی دے صحابہ نو برا بلا آکھیا گیا حضرات نبی دے صحابہ دا انکار کیتا گیا نبی دیاں بیٹیاں دا انکار کیتا گیا کہتے نے فاطمہ مننے آتے باقی نہیں من دے او ظالمہ میرے نبی دیاں چھارے بیٹیاں نے نبی دے دل دے ٹکڑے نے نبی دے جگر دے ٹکڑے نے خدا دی قسم میں محبت صحابہ نو مصطفیٰ دے نال جدو نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے نبی پاک اللہ نو پیارے ہو گئے نے سیدہ فاطمہ روندیاں نے اور جناب انس بلال نو سوال کر دیاں نے وے انس بلال میرے بابا نو کتے چھڑ کے آ گئے ہو انس بلال میرے بابا نو کتے چھڑ کے آ گئے ہو او یار دکھ ہر بندہ تے نہیں سمجھ سکدا پوچھو اونا نو جنہ دے باپ دنیا تو رخصت ہو گئے نے پوچھو اونا نو جنہ دے باپ چلے گئے نے او یار اونا نو ہوٹلاں تے کام کرنا پیندے اونا نو اشاریاں تے منگنا پیندا میں اونا نو اشاریاں تے کھلو کے منت سماجت کرنی پیندی ہے چاچو جی گھر دی اندر کھانا نہیں ہے ساڈے گھر دی اندر کھانے واسطے کوئی چیز نہیں ہے رات دے دو دا وقت ہویا کردا نا چھوٹے چھوٹے بچے منگ دے نظر آندے نے کیونکہ باپ دا سایہ چلا گیا باپ دا سایہ اٹھ گیا حضرات فاطمہ 6 مہینے زندہ رہیاں نے سیدہ فاطمہ 6 مہینے رہیاں نے نبی دی وفات تو بعد مدینہ اندر مؤرخین بیان کر دینے کدی فاطمہ نے مسکرا کے نہیں ویکھیا کدی فاطمہ نے ہنس کے نہیں ویکھیا جدو نبی دی وفات دا پیغام حضرات اج بلال مسجد نبی اندر بلال نے اذان دیتی ہے اگیاں سونےاں الصلاۃ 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 آقا جی نماز دا وقت ہو گیا اج عشاء دی نماز دا وقت ہے نبی پاک دی آخری رات ہے حضرات اگلا دن چھڑیا نا جدو چاشت دا وقت آ گیا پتہ جے محبت دا انداز ہویا کھردا میں جدن المحبت ہوئے نا پیار ہوئے نا جدو چھڑ کے چلا جاوے پھر دل بھی نہیں لگتا تے چین بھی نہیں آنا مؤرخین بیان کر دینے جناب انس بن مالک بیان کر دینے
کہ جدو نبی پاک مدینہ منورہ اندر آئے نے میں انس نے اس تو زیادہ خوشی والا دن نہیں ویکھے اس تو زیادہ خوشیاں والا دن نہیں تکے جدو نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے میں انس نے اس تو زیادہ اندھیرا دن نہیں ویکھے حضرات ہر بندہ پریشان ہے اج سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو بلال لوگے گیا بلال اذان سنا دے او بلال اذان سنا دے جناب بلال اذان دین دے نے تے غشیداری ہو جاندی ہے نام محمد لیندے نے تے غشیداری ہو جاندی ہے اپنی بیوی نو اکھے اللہ والی ہے انج کرنا تیاری کر مدینہ چھڑ کے چلیے انج جناب ابو بکر آ گئے نے انج بازو پھیلائے نے تے بلال نو روکے آنا او بلیا رک جا بلال رک جا پہلے نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے او بلال تو بھی چھڑ کے جا رہے آنے حضرات صحابہ دی محبت نبی پاک دنل پیار اور ساٹا پیار تے تسی ویکھے آئے نا ساٹیاں محبتاں تے تسی تک دے ہو سانو کیویں دا پیار کیویں دی محبت حضرات اپنی اصلاح کیجئے اللہ نے تھوانو ذہن دیتا میں اسی اے نہیں کہندے تسی وابی ہو جاؤ اسی اے نہیں کہندے ساڈا مسلک اختیار کر لو ساڈا تے پیغام محبت او بیلیاں خود پڑھ خود ویک خود تصدیق کرنا خود ویک رب دا قرآن کی کہہ رہے ہیں نبی دا فرمان کی کہہ رہے ہیں او بیلیاں خود تحقیقاں کرنا خود تحقیقاں کرنا نبی پاک دی وفات کس دن دی ہے او یار پتہ ہے شندر بڑے اختلافات نے بہت زیادہ اختلافات نے لیکن وفات اندر کوئی اختلاف نہیں ہے او یار جتنا محبت ہوئے نا او دی وفات دا دن جدو سی ویکھنے جدو لوکاں نو خوشیاں مناندے ویکھنے خدا دی قسم دل پھٹ جاندے اکھیاں پرساندیاں نے عدت مدینی اندر کرام مچیا ہویا سی عدت فاطمہ دی اکھیاں پرس رہیاں سن عدت فاطمہ کہہ رہیاں سن جبریل آئے گا تے نبی دی وفات دی خبر دوانگے اور جبریل اج تو بعد زمین تے نہ آمی میرے مصطفیٰ دنیا تو رخصت ہو گئے نے اور جبریل اج تو بعد مدینے اندر نہ آمی نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے حضرات فاطمہ دی ایک کفیت جناب عمر نے تلوار پھکڑی ہے جنہیں آکھیا میرے مصطفیٰ دنیا تو رخصت ہو گئے نے عمر ہوتا سر تن تو جدا کر دیں گا جناب ابو بکر نو خبرہ ملیا نے ابو بکر دوڑ رہے ہیں جدو حجرے ایسا صدیقہ اندر آئے نے نبی پاک دا بوسا لیندے نے ویکھیا میرے مصطفیٰ دنیا تو رخصت ہو گئے نے حضرات جانوراں دے حال نے نبی پاک دی ایک اٹھنی ایک سوال پتہ جدو نبی پاک دنیا تو رخصت ہو گئے سن ایک سوا مدینے تے بازار اندر چل دیے کدی ابو بکر تے بوئے کے جان دیے اے آوازاں لگا دیے پر نبی نظر نہیں آندا کدی عمر دے دروازے تے جان دیے اے آوازاں لگا دیے کوئی جواب نہیں ملدا کدی ابو ایوب انصاری دے دروازے تے جان دیے آوازاں لگا دیے تے جواب نہیں ملدا ایک کنویں اندر گر گئی ہے ایک قسمہ دنیا تے رخصت ہو گئی ہے او بیلیاں جانوراں دے اے حالات نے دسنا میں کیویں چنڈیاں لاواں دسنا میں کیویں چراغے کراں دسنا میں کیویں لائٹاں لگاواں مینوں فاطمہ روندی نظر آندی ہے مینوں ابو بکر روندا نظر آندا ہے مینوں عمر روندا نظر آندا ہے مینوں بلال روندا نظر آندا ہے دسنا میں کیویں خوشیاں مناواں دسنا میں کیویں کیک کٹاں دسنا میں کیویں ڈانس کراں دسنا میں کیویں چراغے کراں کر دے اندر او بیلیاں مدینے دی 12 ربیع الاول او یار میں اے نہیں کہندا تو میری گل مننا جانا پڑھ لے تاریخ نو پڑھ لے رحیق المختوم نو پڑھ لے نبی پاک دی سیرت نو آخر اس نتیجے تے پہنچ جائے گا پھر تینوں پتہ چلے گا پھر پچھتاوے تا کوئی فائدہ نہیں ہوئے گا پھر پچھتان دا کوئی فائدہ نہیں ہوئے گا اگر نبی
نال محبت کرنی ہے انج کر جویں جناب ابو عبیدہ بن جراح نے کیتی ہے جناب ابو عبیدہ بن جراح جانتے ہو کون سیدنا ابو عبیدہ نے نبی نال بڑا پیار کردے نے انہاں نو امین الامہ بھی آکھیا جاندے امین الامہ نے جناب ابو عبیدہ بن جراح میدان جنگ اندر حضرات جس صف اندر ابو عبیدہ آندے نے انہاں کافراں نو جہنم وصل کردے نے کافراں دے ٹکڑے کردے نے لوگ دیکھتے نے ابو عبیدہ آ گئے نے اور صفاں چھڑ کے پجنا شروع کر دیندے نے ویکھے ایک بزرگ او اکڑ کے ابو عبیدہ دی اگے کھڑے نے ابو عبیدہ دی اگے کھڑا ہو جاندا وے ابو عبیدہ انہاں تے تلوار نہیں چلاندے انہاں تے وار نہیں کردے انہاں تے حملہ نہیں کردے آخر وقت آ جاندا وے او بار بار تلوار تے نیچے آ رہے نے بار بار تلوار تے نیچے آ رہے نے ابو عبیدہ نے تلوار اٹھائی ہے ایسے کر کے سر دے اندر تلوار ماری ہے وہ عریخین بیان کرتے نے ایسے سر دے تو ٹکڑے کر دیتے نے ویکھیا کہ اے بندہ کون ہے جدو تصدیق کی تھی کہیں نہ پتہ چلیا ابو عبیدہ دا باپ ہے نبی دی محبت دی اندر باپ دا سر تن تو جدا کر دیتے صحابہ نے اے نبی نال پیارے محبت ہے حضرات محبت دا اے انداز ہے کہ میرے پیغمبر علیہ السلام دی محبت اندر جناب عمر بن خطاب نے اپنے سکے مامے نو نبی پاک دی محبت اندر قتل کیتے جہنم واصل کیتے جناب مصعب بن عمیر نے سکے پرانو نبی دی محبت اندر قتل کیتے پتے عبداللہ بن ابی رئیس المنافقین نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کیتی ہے کہ نعوذ باللہ اج عزت والے ذلت والے انو کٹ دین گے نبی پاک نو ذلت والا آکھیا جناب عمر بن خطاب نے الفاظ سنے نے آکھیا سونیا مینوں اجازت دیو اس ظالم دا سر تن تو جدا کر دیاں گا آقا فرماندے نے عمر رک جا ایک کافر کہنا شروع کر دیندے نے محمد اپنے انو قتل کری جا رہے جدو ایک خبر پہنچیے عبداللہ بن ابی دے بیٹے عبداللہ دے کول میرے مصطفیٰ دے کول آندے نے آکھیا سونیا تسی جان دیو میں اپنے بابا دا بڑا فرما بردارا بڑا کہنے کارا آقا جی پر دا مطلب اے نہیں ہے میرا باپ تو اٹیاں گستاخیاں کردہ پھرے تھوانو پورا بلا کہندہ پھرے آقا جی اگر میرے باپ پہ قتل دے بارے تسی کہنا ہے کسی نوتے میں عبداللہ نو کھیا دے میں عبداللہ دا سرطن تو جدا کر دیاں گا آقا فرمان دے نے عبداللہ اپنے باپ نو معاف کر دے عبداللہ جا چلا جا کر دے اندر لیکن عبداللہ نو پھر بھی سکون نہیں آیا جناب عبداللہ انج آئے نے مدینہ تو باہر ویکھیا باپ آ رہے اپنے قافلے دے نال مدینہ تو باہر ہی روک لیا آکھیا جدو تک نبی پاک دے کولو معافی نہیں منگے گا میں مدینہ اندر جان نہیں دینا میرے پیغمبر آئے نے آقا فرمان دے نے عبداللہ اپنے باپ نو معاف کر دے چھڑ دے اللہ دی رضا دی خاطر حضرات صحابہ دا ایمان نبی پاک صلی اللہ علیہ وسلم دینال صحابہ دی محبت کیویں پیار کیتے محبت کیتی ہے اسی اپنے گریبان اندر چاکیے کہ ساڈی کیویں دی محبت اسی نہ نمازاں دے پابنداں نہ نبی پاک دے طریقے دے پابنداں سارے کام اسی انگریزاں والے کرنے نے محبت مصطفیٰ دے نال خدا دی قسم بھلا ہوے چینا والیاں دا جنہاں جھنڈیاں کڈ دتیاں نے لائٹاں کڈ دتیاں نے کہ لائٹاں لگا کے ثابت کر دینے نبی پاک نال بڑا پیارے محبت جدو بندہ اپنے کردار دے نال ثابت کرے پھر پتہ چلتا ہے کیویں پیارے کیویں دی محبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جویں پیغمبر دے نال پیار کیتے محبت کیتی ہے جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی پھوپھی ہند نامی انہاں دی پھوپھی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو احد دے اندر اے بات مشہور کر دیتی گئی ہے کہ
نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے انہاں پردہ اٹھایا چادر اٹھائیے میدان احد دی طرف دوڑنا شروع کر دیتا اج میدان احد دے اندر انہاں دا بھائی موجود ہے بیٹا موجود ہے خامد موجود ہے رستے اندر کسی نے آکھیا بی بی تیرے بیٹا شہید ہو گیا ہے اللہ نو پیارا ہو گیا ہے آکھیا بیٹے دے نا دسو مینوں میرے مصطفیٰ دا دسو میرے آقا دا کی حال ہے تھوڑی جی اگے ہور گئی ہے کسی نے آکھیا تواڈے بھائی نو شہید کر دیتا گیا آکھیا نبی پاک دیاں خبراں دیو بھائی دا نہ دسو تھوڑا جی اگے گئیاں نے دسیا تواڈا خاوند شہید کر دیتا گیا آکھیا خاوند دا نہ دسو مینوں مصطفیٰ دیاں خبراں دیو حضرات بی بی نے نبی پاک دا دیدار کیتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ویکھیے اور کہن لگیاں اللہ تیرا شکر ہے میں نبی پاک نو ویکھ لے مینوں حوصلہ ہو گیا ہے میرا ایمان مکمل ہو گئے حضرات صحابی اس بندے نو آکھیا جاندے جنہیں حالت ایمان اندر میرے مصطفیٰ دا دیدار کیتا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا ہوئے صحابہ دا ایمان جتنا پختہ سی جتنا بلند سی اج صحابہ تے سی بڑی تبرہ بازی کر رہے ہیں صحابہ نو کی پتا سی نعوذ باللہ دنیا جہان دے اندر سب تو زیادہ اگر کسی نے پیار اور محبت کیتے تے نبی دے صحابہ نے کیتے ایویں تے عروہ سقفی نہیں آندا سی عروہ سقفی کہندا ہے میں بڑے علاقے اندر گیا بڑے بڑے لوکاں نو ملیا بادشاہاں نو ملیا محلاں دے اندر گیا پر جدوں میں مدینہ اندر آیا میں ویکھیا نبی پاک دے صحابہ جویں نبی پاک نال پیار کردے نے نبی پاک وضو فرما رہے سن آقا کرولی کردے نے پانی صحابہ نیچے نہیں گرن دیندے اٹھا کے اپنے جسم دے نال مل لیندے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا انداز محبت ہے محبت دا پیغام ہے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پڑھئے صحابہ دی سیرت اٹھائیے مؤرخین نے صحابہ دی سیرت لکھیے نبی پاک دی سیرت لکھیے حضرات پڑھئے تھوانو پتہ چلے کی چیزاں نے ایویں مولوی آندے نے کسے کہانیاں سنا کے چلے جاندے نے اور تسی تصدیق کیتے بغیر اودے عمل کر دیو تصدیق کیتے بغیر تسی کہہ دین دیو حق بیان کیتے سچ بیان کیتے جڑی گل سنے دیو اج کل دور تانوں پتہ ہے اے آئی دا دور ہے جڑی گل سنو تانوں کسے نوں پوچھن دی ضرورت نہیں ہے پوچھو جا کے اے آئی کولو تانوں دس دے گی گل صحیح ہے یا اپنے کولو بنائی گئی ہے اج کل اتنی ٹیکنالوجی آ گئی ہے تسی خود تحقیق کیتا کرو کہ کیڑی گل سچ ہے کیڑی گل ٹھیک ہے کیڑی گل اپنے کولو بنائی گئی ہے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مطابق اپنی زندگی اپنائیے اپنی زندگی دا معیار نبی دے صحابہ جیسا بنائیے اپنی زندگی دے لیل و نہار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جیسے بنائیے اگر صحابہ رضوان اللہ مجمعین دے نل اور میرے مصطفیٰ دے نل دنیا اندر پیار کر دے رہو گے میرے مصطفیٰ دی حدیث کل قیامت دا دن ہوئے گا انہاں دا ساتھ مل جائے گا انہاں دا نال مل جائے گا اللہ انہاں دے نال اٹھایا جائے الپڑ اٹھان گے اج سانو بد دعاواں دتیاں جاندیاں نے اللہ تھانو امیر معاویہ دے نال اٹھائے جناب امیر معاویہ دے نال اٹھائے اسی تے یقین کرو دلوں آمین کہنے ہیں یارو کتنا پیارا منظر ہوئے گا نبی دے صحابہ دا ساتھ مل جائے گا جناب امیر معاویہ دا ساتھ مل جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ او صحابہ نے اللہ نے تصدیق کر دیتی ہے اللہ نے تصدیق دے لیٹر جاری کر دیتے نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم و رضوان میں رب راضی ہاں او میں رب تو راضی نے دنیا اندر آئے ہیں اللہ نو راضی کرنے واسطے کسی تیسرے نو راضی نہیں کرنا کسی ہور نو راضی کرنے واسطے نہیں آئے اگر اللہ راضی ہو گیا ساڑی دنیا سنور گئی دنیا ساڑی عمدہ بن گئی آخرت ساڑی بن گئی اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو کرتا محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی کا وما توفیق الا باللہ آخر دعوان الحمدللہ رب العالمین